لم یخلق الرحمن مثل محمد، بلے بلے، لم یخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلق ان الرزیۃ لا رزیۃ مثلها فقدان مثل محمد و محمدی۔ او پوچھن والیا، سوال کرن والیا سن لے، لم یخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلق، اللہ پاک ڈٹھے دی قسم مینوں، لم یخلق الرحمن لا یخلق، لم یخلق لا یخلق، لم یخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلق۔ او سائلہ سوال کرن والیا، میں اپنے اللہ دے ذات دی قسم چاہ کے آدا، حقق حق سچ دے خدا دی قسم دے مینوں، لم یخلق الرحمن، نہ محمد نال دا محمد جیسا نہ کوئی اللہ نے پہلے بنایا ہے اپنے کارگاہ دکان دے اندر، لا یخلق تے قسم یا خدا دے جلال جبروت دی، اللہ پاک نے آئندہ واسطے محمد کریم دے نال دا موتی کوئی نہیں بنا۔ ان الرزیۃ لا رزیۃ مثلها فقدان مثل محمد و محمدی۔ انترا نے اپنی محبوبہ واسطے گل کیتی آئی، مگر صدیق اکبر نے اپنے محبوب محمد رسول اللہ تے چسپاں کیتی تے فرمایا ہے، ان الرزیۃ لا رزیۃ مثلها فقدان مثل محمد و محمدی۔ او سائلہ، او سوال کرن والیا، سوال تے تو کر چھڈیا پر سن، سانو مصیبتاں دے اتے مصیبتاں ول مصیبتاں ول ہلاکتاں، کیوں ہلاکتاں؟ ایک تے محمد نہیں ملدا تے دوسرا محمد دی مثال کوئی نہیں مل سکتی صلی اللہ علیہ وسلم۔ یہودی دے سامنے حضرت جابر نے چیلنج دیتا ہے، یہودی کہنے لگا تہاڈا کوئی دنیا تو وکھرا محمد دا نہیں، توجہ ہے، کوئی نویکلا تے عجیب تا نہیں، آخر پہلے رسول بھی گزر چکے۔ حضرت جابر نے آخیا زیادہ جھک مارن دی ضرورت نہیں، بک بک کرن دی ضرورت نہیں، ساڈا پاک پیغمبر بالکل بے عیب، ایکا کمزوری ہے او دے وچ، کیسا اکو کمزوری اکو عیب ہے، اور کوئی نہیں لتھا نہ کوئی ملیا ہے۔ وچے وچے خوش ہویا یہودڑی، کہنے لگا شکر ہویا، ایک کمزوری تے عیب تے آپ بھی کٹی پھر دل تے ریڑ پڑ کے دوسرا تیسرا سا آپ تلاش کر لواں گے۔ انہے واسطے جا کے دوسرے نو دسیا، 5-7 آدمیاں دا دتھا بن کے آ گیا۔ جابر نو کہندے یار گل تے ٹھیک تیری، او دس تے صحیح کیڑا عیب ہے تیرے محمد دے اندر؟ حضرت جابر آدن لا عیب فی سوا اللہ شبیہ لہو فی الحسن والخلق والالطاف والشیمی، یہ عیب ہے میرے محمد دے اندر جو تے نال دا موتی اللہ نے اپنی دکان چ کوئی نہیں بنا۔ چور طاقت رکھتا ہے صورت محمد کریم دی، وجود محمد کریم دی تعریف مکمل کرن دی۔ اس واسطے احمد ابن فارض کو پوچھا گیا ہے کہ لما لم تمدح نبی فی دیوانے کا ابن فارض، او ابن فارضا تیرا بڑا سارا دیوان شہری دا لکھیا پیا ہے، میں ہر مضمون ویکھیا ہے، ہر چیز دی تعریف کیتی پئی ہے، مگر محمد کریم دی تعریف تیرے دیوان وچ کوئی نہیں لکھی ہوئی۔ اپنی شہری دے اندر تعریفاں
تے کریا او کہندا ہے ارا کل مدہن فی النبی مقصرا وین بالغ المسنی علیہ و اکثرا اذ اللہ اسنا بالذی هو آلو علیہ فما مقدار ما یمدح الورا وعلا تفنن واسفی بوسعی یفن الزمان وفی ما لم یوسف او سائلہ سوال کرن والیا تو اے بجا سوال کیتا ہے کہ اللہ دی باقی مخلوق دیاں تعریفاں کیتیاں نہیں مگر محمد رسول اللہ دی تعریف کیوں نہیں کیتی او دا جواب میں دینا میں کہنا ارا کل مدین فی النبی مقصرا وان بالغ المسنی علیہ و اکثرا میرا اپنا عقیدہ میرا دین و ایمان میرا نظریہ تے اندیا میری عقیدت مندی میرا تقدس جڑا محمد کریم دے وجود پاک دے بارے چ دل چ میرا اپنا عقیدہ ہے الا کل مدین فی النبی مقصرا جے کر محمد رسول اللہ دیاں تعریفاں واسطے فرشتے آ ونجن نوری کٹھے ناری ہو ونجن حجری تے شجری کٹھے ہو ونجن جنگلی تے روحی کٹھے ہو ونجن ظاہر تے باطن کٹھے ہو ونجن اول تے آخر تے چھیکر تے مہر تے ظاہر تے آخر کٹھے ہو ونجن اجلا تے عمدہ تے اقوا تے عمدہ کٹھے ہو ونجن نبی ولی کٹھے ہو ونجن جنگلی تے کوہی کٹھے ہو ونجن روحی تے موہی کٹھے ہو ونجن کل مدن عبرانی وچ تعریف کرن انگریزی وچ تعریف کرن عربی وچ تعریف کرن مکرانی وچ کرن یمنی وچ کرن تورانی وچ کرن تومانی وچ کرن ہندکو وچ کرن کل مدن جڑیاں بولیاں موجود ہر بولی دے اندر میرے محمد دی تعریف کیتی ونجے ہر بندہ کرے ہر جنس کرے ہر عذر کرے ہر صاحب نظر کرے ہر نبی کرے ہر ولی کرے قیامت توڑی تعریفاں کردے رہے ونجن تعریفاں لکھدے رہے ونجن کردے رہے جاون حتیٰ کہ مر جاون قیامت قائم ہو جاوے قیامت والے دن اللہ پاک فرمائے لے آؤ اپنے اپنے رجسٹر لے آؤ اپنے اپنے اعمال نامے میرے محمد کریم دیاں تعریفاں کتنیاں کیتیاں نے سارے نبی بھی آمن پیش کرن سارے ولی بھی آمن پیش کرن سارے غوث کتب ابدال بھی آمن پیش کرن ساری کائنات کٹھی ہو کے آوے آکھے اللہ پاک اے تعریفاں تیرے محمد دیاں اللہ پاک سارے نو آکھے ثبتا ٹھیک کیتا ہی ٹھیک کیتا ہی ٹھیک کیتا ہی او ٹھیک کیتا ہی ٹھیک کیتا ہی مگر ساری کاستان دے بعد اللہ فرماوے کیتا تے تسا چنگا کم ہے پر جویں حق آئی میرے محمد دی تعریف کرن دا انج تواڈے کولوں ادا اجے توڑی بھی نہیں ہو سکی یا وجہ پوچھن والے او سوال کرنے والے سائلا جدا محمد دی تعریف دا حق مخلوق ادا بھی نہیں کر سکتی تو میں کیویں اپنے دیوان چ لکھا میں تیری تعریف نو منیندا اذ اللہ اسنا بالذی هو آلہ علیہ فما مقدار ما یمدح الورا جتنا قدر مخلوق برداشت کر سکتی ہے جتنا بھار محمد دی تعریف دا انسان چاہ سکتا ہے اتنی ساڈے ڈھو دی تعریف اللہ نے قرآن چ کر چھوڑی ہے اساں مننے آئے تا اوہ تعریف مننے آئے اپنی طرفوں اس ڈر تو تعریف نہیں دے کریں دے مت غلطی کر جائیے محمد دی تعریف والا تفنن واسفی بے وصفی یفن الزمان وفی ما لم یوسف او سائلہ سوال کرنے والیا میں توڑے جتنی تعریفاں پیا کرا محمد کریم دے وجود مقدس دیاں صورت دے کردار دیاں مینوں اللہ پاک دی ذات دی قسم ہے کئی خوبیاں ایو جہی محمد دے وجود چن جنہاں دی تعریف کوئی کرن والا تھک کے ٹوٹ کے کھپ کے مکتا سکتا ہے مگر لا یوسف محمد دے اس مقام دی تعریف کسے تو ہو نہیں صلی اللہ علیہ صورت ملی تے پہلیاں صورتاں دیاں کمیاں پوریاں کیتیاں صورت تے وجود محمد کریم نو ملیا بے نظیر تے بے مثال ملیا ایہو جے انداز ملیا
جو آکھن والے مجبور ہو کے آتے ہیں انک شمس والملوک کواکب اذا طلعت لم یبد منہن کوکب۔ او اللہ دے پاک پیغمبرا ساری دنیا دے بادشاہ کٹھے کیتے ونجن انک شمس والملوک کواکب اذا طلعت لم یبد منہن کوکب۔ ساری کائنات دے ملوک، ساری کائنات دے بڑے لینڈ لارڈ، ساری کائنات دے بادشاہ تے سلاطین تے صاحب فرامین صاحب قوانین کٹھے کیتے ونجن ایک جگہ تے فرض کیتے ونجن تے تو محمد کریم وچ کھلوتا ہوے ساڈا ایمان ہے انک شمس والملوک کواکب۔ تیری مثال تے انہاں دی نے جویں ستاریاں تے سورج دی مثال ہوندی ہے اتنیاں دے وچ کھلوتا ہوے سورج تو ڈھکنا ہے تے تارے او اٹھاندے تیرے ہودیاں جویں تاریاں دی ضرورت کئی نہیں انجے طرح تیرے وجود دے ہوندیاں جویں سورج دے ہوندیاں تاریاں دی ضرورت کئی نہیں انجے آپ محمد کریم تواڈے وجود دے ہوندیاں اور کسے دی ضرورت کوئی نہیں۔ حسن دیاں جھلکاں تا تیریاں، حسن دیاں دمکاں تا تیریاں، تقدس دیاں ریتاں تا تیریاں، تجلی دے مقام تا تیرے، منصب دے حالات جلوے تا تیرے، ذروہ کمال دے مقامات تا تیرے۔ جتھے تو موجود ہو گیا ہے اتھے ہدایت دے دیوے پالن والے تے بھی اللہ دی لعنت ہے۔ تیرے ہوندیا اور کسے روشنی دی ضرورت کوئی نہیں۔ اللہ اکبر ان دین محمدی و کتابہ اقوا و اقوا مکیلا لا تذکر الکتب السوال فعندہ طلع السباء فاطفئ القندیلا۔ جویں سورج چڑھیا کھلا ہوے دیوے پالن والا الو دا پٹھا معلوم ہوندا ہے انجے طرح جے محمد دی نبوت دا سورج چڑھیا کھلا ہوے اور کہیں دیاں تعریفاں کرن والا انجے ہی الو بن جاندا ہے۔ نعرہ تکبیر اقبال و بیان و بانعام علی محمد و بحجت و بلجت و بنظمت و بمحنت علی محمد و برفعت و ببرکت و بعظمت و بنسبت علی محمد